ہی تقریر عبد الکریم شاہ جی شاہ والی واری ہے جکا ضلع گھوٹکی تحصیل باوڑا گوٹ شاہ والی میں کئی ہوئی ہی سائیں پہریوں حصو لا يؤمن أحدكم حتى يكون هواه تبعا لما جئت به أو كما قال النبي صلى الله عليه وسلم صدق الله وصدق رسوله النبي الكريم سبحان الله ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين سبحان اللہ قدم قدم ببرکتی نفس نفس پہ رحمت جہاں جہاں وہ شفیع عاصیاں گزر گیا جہاں نظر نہیں پڑی وہاں حیرات آج تک وہی سحر ہوئی جہاں جہاں گزر ہوا جس چمن میں پر سردار میری جا کے زلفاں کھولیا لے چلی باد صبا خوشبو کی گھر گھر جولیا کوئی ہمیں ملے یا نہ ملے بس مصطفیٰ ملے وہ شے ملے کہ جس کے ملے سے خدا ملے علماء امت شرفاء ملت قابل احترام نوجوان ساتھی قابل احترام میری اسلامی بھائیوں اور بہنوں اللہ تعالی تمام مسلمانوں کو آقا نامدار احمد مجتبی محمد مصطفیٰ سروری کائنات سردار دو عالم آمنہ دلال محبوب ذوالجلال مفخر موجودات سید المرسلین شفیع المذنبین رحمت للعالمین مراد المشتاقین راحت للعاشقین دے نقش قدم پر چلنے دی توفیق عطا فرما انہوں بچیوں کو سارے کو کڈھو مسجد اللہ تعالی تساں بزرگاں انگل کے تو ہٹو بچوں کو سارے توبہ جزاک اللہ اللہ تعالی تساں بزرگاں نیکا لوگاں دا چل آمن اس بابرکت اجلاس کے اندر شرکت فرماون منظور اور مقبول فرماوے اللہ تعالیٰ اس ناچیز پر تقصیر انسان کو حق بات سمجھاون دی توفیق عطا فرماوے
تساں بزرگاں نیکاں لوگاں کو اللہ تعالی حق دے سمجھن دی توفیق عطا فرماوے۔ سمجھاون سمجھن تو بعد اللہ تعالی تمام مسلمان مرد عورت کو عمل صالح دی توفیق عطا فرمائے۔ الحمدللہ ثم الحمدللہ۔ اس ذات کریم دا اساں جیاں بیکار ناکارہ بندیاں تے عظیم احسان کہ جس ذات نے اساڈے حصہ وچ ایسا نبی عطا فرمائے جو آدم سے لے کر عیسیٰ علیہ الصلاۃ والتسلیم تک کسی قوم کسی امت کو نصیب نہیں ہویا۔ سارے آکھو الحمدللہ۔ ہر نبی علاقے دا نبی، قصبے دا نبی، موضع دا نبی، صوبے دا نبی، ملک دا نبی، قوم دا نبی، اللہ نے اسا کو ایسا نبی عطا فرمائے جو خدا دی پوری خدائی دا نبی۔ جب تک اس خدا دی خدائی چل سی مصطفیٰ دی مصطفی بھی ساتھ چل سی۔ آج محمد عربی نبی، کل نبی، قیامت تک مصطفیٰ کریم نبی۔ جب کل قیامت کے دن تمام انبیاء نفسی نفسی دے عالمی چھوسن، ایک آمنہ دا لال ہو سی، عبداللہ دا بال ہو سی، زہرا دا ابا ہو سی، حسنین دا نانا ہو سی، صدیق دا داماد ہو سی، خدا دی دربار ہو سی، مقام محمود ہو سی، محمد سر بسجود ہو سی، فرمے سی امتی امتی امتی۔ مسلمانوں کس قدر با وفا امتی، کس قدر دیکھ لو اسانی وفا بھی کتنی اور آمنہ دے لال دی وفا کتنی۔ ایسے مشکل وقت دے اندر سید الکونین جبکہ ہر پیغمبر اپنی امت کو جواب دیتی کھڑا ہو سی، کوئی کسے دا یار نہ ہو سی، پیو پتر کن جدا ہو سی، ماں تھی کن جدا ہو سی، نفسی نفسی دا عالم ہو سی۔ اسی دن سید الکونین نہ بچہ دے فکر وچ ہو سن، نہ گھر والی دے فکر وچ ہو سن۔ اللہ دی قسم اساں تساں گناہگاراں دے فکر وچ حضور خدا دے در تے سر بسجود ہو کے فرمے سن امتی امتی امتی۔ کون مصطفیٰ اس قدر با وفا، سیدہ طاہرہ آمنہ دا بچڑا ہے، عبداللہ دا بیٹا ہے، وہب دا نواسا ہے، ام ہانی دا بھتیجا ہے، سیدنا عبد المطلب دا پوتا ہے۔ کون ہے مصطفیٰ؟ سید الشہداء حمزہ دا بھتیجا ہے، سید العباس دا بھتیجا ہے۔ کون ہے مصطفیٰ؟ اما خدیجۃ الکبریٰ دا سردار ہے، اما عائشہ صدیقہ دا سردار ہے، اما میمونہ دا سردار ہے، اما حفصہ ام حبیبہ دا سردار ہے، اما سلمہ اما زینب دا سردار ہے۔ یہ کون ہے مصطفیٰ؟ طیب طاہر ابراہیم قاسم دا ابا ہے، زینب رقیہ ام کلثوم فاطمہ دا ابا ہے، حسنین کریمین شریفین دا نانا ہے، صدیق دا داماد ہے، فاروق دا داماد ہے، عثمان علی شیر خدا دا سردار ہے۔ نعرہ تکبیر۔ کون ہے مصطفیٰ؟ ہاشمی خاندان دا سردار ہے، آدم دی اولاد چوئے، اللہ دی مخلوقات چوئے، بس وہ خالق ہے صحیح مخلوق ہے۔
محمد حامد ہے خدا محمود ہے، محمد طالب ہے خدا مطلوب ہے، محمد قاصد ہے خدا مقصود ہے، محمد سائل ہے خدا مسئول ہے، محمد عاشق ہے خدا معشوق ہے، خدا محب محمد محبوب۔ نعرہ تکبیر، رسالت یہ کون مصطفیٰ؟ اپنے نبی دی پہچان دے چند الفاظ سن لو۔ وہ کیا زندگی جس زندگی دے اندر نہ خدا دی پہچان ہوئی نہ مصطفیٰ دی پہچان ہوئی، ڈاواں ڈور زندگی، پھر دعوت دے پوچھ دعوت دے کہ نبی کون ہے؟ بھولے لوگوں، سادے لوگوں، کوئی صحیح بندہ تا تہاڈی رہنمائی واسطے ملا ہی نہیں تھا، صحیح بندے کرو تا تو ساڈے رحمت میں تاکو تو ہوئے ملے جنہیں تاری خوشامت کر کے تو سکر ٹکر کھا، نبی تا پتھر کھا کے اللہ دا دین نسایا، خوشامت کر کے بو جہل دیتا نبی دین نہیں نسایا۔ بو جہل جیسی طاقت تاغوتی طاقت دے مقابلے محمد کریم کھڑے ہو کے پتھر دی بارش اللہ دا دین پیش کیتے سی، قرآن کو پڑھی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تو سب کیا سمجھتے ہو کہ دین سوکھا ہے؟ تو سوکھا نہیں ہے۔ پہلے ہی نبی دی پہچان سن لو، ایک کون ہے نبی، ایک کون ہے مصطفیٰ؟ توجہ ہے؟ سونا باندھے نظر دے، آندے نظر دے، کھاندے نظر دے، کھویندے نظر دے، سونا پیدے نظر دے، اکھو لہجے نظر دے، سونی کملی لہا کے حاتم تئی دی دھی تے سر تے پویندا نظر دے۔ نعرہ تکبیر، کون ہے مصطفیٰ؟ وہ دیکھ لو، علی کو مونڈھا تے بھیڑا نظر دے، کعبے دے بت رویندا نظر دے، حسنین کو مونڈھا تے بھیڑا نظر دے، عیدگاہ پہنچے دا نظر دے، اف دے جملے آ کر امت دے روح سے برسوے دا نظر دے۔ یہ کون ہے مصطفیٰ؟ وہ دیکھو ہجرت دی رات صدیق دی کنڈی کھٹکھٹے دا نظر دے، صدیق کو سونا نال لیندہ نظر دے، صدیق راستے تے صدیق کو سواری بنا کے اتے سوار تھی کہ یار کو گھن کے ویندہ نظر دے۔ وہ دیکھو غار دے اندر صدیق دی گو دے سونا سوت لگیندہ نظر دے، یار وقتے 60-50 منویندہ نظر دے، سونا تسلیہ نیندہ نظر دے، اگر سونا تسلیہ نیندہ نظر دے، نیویندہ نظر دے۔ یہ کون ہے مصطفیٰ؟ اللہ دی قسم ہو دیکھو سونا میراج دی رات اپنی پھپھیا ام ہانی دے گھر وچ سوت لگیندا نظر۔ سبحان اللہ، جڑا ستا پہ کون ہے؟ آکھو جا جڑا ستا پہ کون ہے؟ جڑا نیندر کریندا پہ کون ہے؟ خدا نہیں، آکھو خدا نہیں، جڑا نیندر کریندے مصطفیٰ ہے، آکھو جے کو نیندر آندی ہے مصطفیٰ ہے، خدا ہو ہے جے کو نہ نیندر آندی ہے نہ اونگ پکڑیندی ہے۔ آکھو نا وہ سمہن کن پا کے، آکھو نیندر کن، آکھو جا لیٹن کن، بسترے کن، گھر کن، پھپھیا کن، رشتہ کن، جڑا پھپھی دے گھر ستا پہ اے آمنہ دا بچڑا ہے پر مصطفیٰ تے ہے، آکھو خدا۔ نعرہ تکبیر، یہ کون ہے مصطفیٰ؟ دیکھ لو جبرائیل جنت دی برات تمہیں 70,000 کم و پیش فرشتہ تے دروازے تے رکیندہ نظر۔ جبرائیل جی مولا تیاری کر، انہیں دیکھو جبرائیل نورانی پر جڑیندہ نظر دے، سراخ چویندہ نظر۔ آمنہ دے بچڑے کو اللہ ستی جاتے سونے دے پیرہ تے نورانی پر مسلیندہ نظر دے، آپ کو صحیح کو جگیندہ نظر۔ سبحان اللہ، جگا کے جبرائیل سونے دے ہاتھ دھویندہ نظر دے، سونے کل وضو کرویندہ نظر دے، وضو کرا کے صحیح کو انہیں دیکھوئے
داڑھی تے سونی داڑھی تے کنگھی پھروے دا نظر دے زلفاں چھنکوے دا نظر دے خدا کنو قسمہ توے دا نظر دے نعرہ تکبیر یہ کون ہے مصطفیٰ توجہ ہے یہ کون ہے مصطفیٰ اللہ دی قسم وضو کرا کے مسلح تے یار کو کھڑے دا نظر دے مسلح تے کھڑا کے دوگانا نفل پڑھوے دا نظر دے دوگانا نفل پڑھا کے ہاتھ پکڑ کے جبرائیل آمنہ دے بچڑے کو باہر آنے دا نظر دے ایک نہیں دو نہیں اللہ دی قسم 70,000 کم پیش فرشتہ کرو اکو سونے دا استقبالیہ کھڑوے دا نظر دے آمنہ دے بچڑا کو پکڑ کے جنت دی براق تے سوار کریں دا نظر دے نورائے جنت دی براق تے سوار کریں دا نظر دے سارے نوری سائیں دے رکابہ دنال ہم رکاب تھی کہ وہ دیکھاؤ جلوس دی شکل جبرائیل کھن کے محمد کو ویدہ نظر دے نعرہ تکبیر ایک مقام دوسرا مقام تیسرا مقام چوتھے مقام تے آمنہ دے بچڑے کو لہیدہ نظر دے اکو آمنہ دے بچڑے کو لہیدہ نظر دے اللہ دی قسم 2,24,000 پیغمبر کنو استقبالیہ کروے دا نظر دے جبرائیل پیغمبرہ دا صفحہ بڑے دا نظر دے اکو پیغمبرہ دا صفحہ بڑے دا نظر دے اللہ الصمد دنیا دے سردارو سید الکونین آمنہ دے بچڑے حسین دے نانے دا ہاتھ پکڑ جبرائیل جنت دی براق تو لہا کے 1,24,000 پیغمبر دا استقبالیہ کر کے پیغمبرہ دا صفحہ سنہا آنکھوں بڑے دا نظر سارے آنکھوں پیغمبرہ دا صفحہ سنہا بڑے دا نظر دے اللہ دی قسم آمنہ دے بچڑے کو مسلح تے کھڑے دا نظر دے دوگانا نفل پڑھا کے امام الانبیاء دا سر تے تاج پوا کے آؤ دیکھ لو اللہ دی قسم جبرائیل سئی کو جنت دی براق تے سوار کر کے ہم رکاب تھی کے کھن کے ہونے کو بے سبحان اللہ ایک آسمان دوسرا آسمان تیسرا چوتھا پنجواں چھواں ستویں تھے نوریا دے کعبے بھی آمنہ دے بچڑے کو سونا لہدا سبحان اللہ تمام فرشتے دا صفحہ بڑے دا نظر دے جبرائیل نوری فرشتے کنو اذان دیوے دا نظر سبحان اللہ آمنہ دے بچڑے کو حسین دے نانے کو پکڑ کے مسلح تے کھڑے دا نظر سبحان اللہ دگانا نفل پڑھا کے اور جبرائیل جنت دی براق تے سوار کر کے ہم رکاب تھی کے گھن کے ویندہ نظر ایک مقام دوسرا تیسرا چوتھا پنجواں چھواں ستویں تے سدرت المنتہا تے سواری روکے دا جبرائیل ڈٹھے سونے وال سونے ڈٹھے جبرائیل وال حضور فرمائے پیارے خیر ہے اتنی تیاری یار اتنی جلدی جو رک گئے عرض کر دے پیارے سدرت المنتہا دا مقام جتھا جبرائیل دی انتہا ہے میکائیل دی انتہا ہے اسرائیل دی انتہا ہے اسرافیل دی انتہا ہے تنکفیل دی انتہا ہے یکتفیل دی انتہا ہے سنہا ہی مقام تو آپ دی بشریت انسانیت نبوت عظمت شان دی اتاوی ابتدا ہے شان رسالت جبرائیل عرض کہتے پیارے یہ دستور ہے عام صدح دے ہو سو جتھا ضلع دی حدود ختم ہو دی حکومت بورڈ لکھ رہے دی جتھا تھانے دی حدود ختم ہوئے اتھا دوجہ تھانے دی حدود دی آغاز کرنے اتھا بورڈ لکھا جبرائیل عرض کہتے سوہا بورڈ لکھا کرے اگے حکوال جے کروے نا تے سر کنو پیرا تے ہی چلتا عرض کر دے سوہا اگر حکم ہوئے تو بورڈ دی بارہ سنا
فرمایا بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسری بعبده لیلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير سارے آپ کو سبحان اللہ فرمائے جبرائیل جی رب جلیل بہت بہت شکریہ جبرائیل اپنی غلامی کا حق ادا کر چھوڑی ہن جبرائیل سواریاں دی ضرورت نہیں استقبالیاں دی ضرورت نہیں ہم رکاباں دی ضرورت نہیں خدا جانے مصطفیٰ جانے محب جانے محبوب جانے مہمان جانے میزبان جانے مسلمانوں اللہ کریم اپنے محبوب کو سدرت المنتہا تے آگے گھن کے گئے ات گھن گئی جتھا اج تک کوئی پہنچا نہیں قیامت تک کوئی پہنچ سکدا نہیں سید الکونین آمنہ دا بچلا اتھا پہنچا بیٹھی جتھا خدا دی خدائی وچوں کوئی پہنچا نہیں قیامت تک کوئی پہنچ سکدا نہیں ات مصطفی ات خدائی علماء صلاح لکھ دن اتنا فرق ہے محب تے محبوب ایک کمان یا ڈیڑھ کمان دا فرق محب تے محبوب رل کے بیٹھن اج یارا وصلو وصال دی رات راز و نیاز دی رات دیون تے گھنن دی رات سنن تے سناون دی رات سبحان اللہ ایک خدا ہی بھی اتھا ایک جملہ سن کیوں ذمہ دار گھرانے دا فردہ گول مول مسئلہ میرے پاس کونی بھی خدا تے رسول دی ہون پہچان دا پتہ لگ سی کہ خدا کون ہے مصطفیٰ کون اے حسین دا نانا ہی بھی زہرا دا ابا موجود ہے ایت خدا موجود ہے پر یاد رکھیں خدا اللہ مکان بن کے بیٹھے کو خدا محمد مکی بن کے بیٹھے ہن میری سادی زبان جھٹکی وچ سن خدا جگہ تو پاک تھی کے بیٹی محمد جگہ گھن کے بیٹھے سید الکونین اپنی کملی اوڑھ کے بیٹھے عربی جبے وچ بیٹھی پیاری سونی داڑھی وچ بیٹھی چہرہ انسانیت وچ بیٹھی جڑے چہرے دا قسم عرش تے بہ کے کھاندا اکو انہاں زلفاں وچ بیٹھی اللہ دی قسم سونا مکے دے موچی دی سیتی ہوئی نالین مبارک پا کے تے ٹا کے بیٹھی نعرہ تکبیر جان رسالت زندہ باد اللہ کریم انہاں ساریاں چیزاں تو پاک تھی کے بیٹھی کیوں خدا تعالی لیس کمثلہ
الشيء وهو السميع البصير. سبحان اللہ. خدا دعویٰ ہے کہ میں بے مثل تے بے مثال ذات ہوں. میں وحدت الوجود ذات ہوں. کپڑیاں کنو پاک، جبیاں کنو پاک، آنکھوں وجود کنو پاک، بہن کنو پاک، سمہن کنو پاک، سواری کنو پاک. لیس کمثلہ شیء. دعویٰ سچے خدا دا یا جھوٹے ہے؟ وعدے میں سندا ہاں میرے کن ہیں مگر کن بھی بے مثال ہیں. میں اتھا سندا جتھا دنیا دی کوئی طاقت سن نہیں سکتی. نبی بھی ولی ہی جبرائیل ہے میکائیل ہے میری خدائی وچوں کوئی نہیں سن سکتا جتھا میں خود خدا سن. نعرہ تکبیر. خدا دعویٰ ہے کہ میری آنکھیں میں دیکھتا لا تدرکہ الابصار وہو یدرک الابصار وہو اللطیف الخبیر. میں اٹھا دیکھتا دنیا دی جتھا کوئی طاقت دیکھ سکتی نہیں. خدا دعویٰ سچے وعدے لوگوں میری آنکھیں پر میری آنکھ بھی بے مثال، میرے کن ہیں میرے کن بھی بے مثال. میری گرفت پکڑ ہی میں اتھا پکڑ سکتا جتھا کوئی پکڑ سکتا نہیں. آنکھوں میری گرفت بھی سخت ہے تے جدر میں گرفت چاہ کرا میری گرفت پکڑ چوں کسے کو کوئی چھڑا سکتا نہیں. سچے کیوں؟ خدا دعویٰ ہی تبارک الذی بیدہ الملک وهو على كل شيء قدير. سبحان اللہ. سبحان اللہ. توجہ کرے سو توجہ ہے تھوڑے علم چھوڑنا چاہیے. اجن تئی سید ہیں جڑے اپنی وراثت تے پورے قائم ہیں. الحمدللہ. اے فکر نہ کرو جو اساں کہیں کو کافر بڑے سو یا کہیں کو منافق کو کوئی بیا گھر وانگو ہے. میں کل صاف ستھری خدا دی کلام تے خدا تے رسول دی شان ہو دی اہل بیت دی شان. الحمدللہ. آج ہفتہ ہے آخری دن ہے آخری تقریر ہے پتہ نہیں زندگی پھر ملے ملاقات. جو آج سفر کرے سو وقت کل جمعہ اپنے ہاں پڑے سو ول بیا ہفتہ وقت بیا علاقہ پھر زندگی تو ملاقات پاک انشاءاللہ. ماسکا دے علاقے والے سرداروں سن لو اللہ دی کلام کنو ڈر دے ودے وے ڈرو نہیں. قیامت دے دن کیا کرے سو محمد کریم علیہ الصلوۃ والتسلیم حسین دے نانے دے اردا گردی عالم حسن قرآن پڑھن والے حسن پڑھاون والے حسن ولی اللہ حسن غوث حسن قطب حسن شہید حسن مفکر حسن محدث حسن معلم حسن. میں اٹھا نبی دی وراثت کو گھر کے اپنے اپنے ڈیوٹیاں بھگتا کے سارے قاری گئے کھڑے حسن تے تو زندگی وچ حد قرآن نہ پڑھو اصل ایمان زیوتی نن وہ تو قیامت دے دن خدا تے رسول دی دربار وچ اوقاتی. اللہ بھیڑا قرآن نہ سنن دا اعلان بوجھال کی تہا اپنی پارٹی وچ میں کو فکر ہے مسلمان دا بوجھال جڑے نبی دے سامنے بوجھال دے دو مطالبہ ہے نبی دے سامنے کیڑا نبی حسین دا نام جڑا سر کنو پیرا تئی رحمت. وما ارسلناک الا
رحمت للعالمین. سبحان اللہ. اللہ فرمائے محبوبہ اصل دنیا تے تیری ذات کو کسی غرض و غایت واسطے نہیں بھیجا. اگر بھیجے سے تے اپنی مخلوقات واسطے مجسمہ رحمت بنا کے بھیجے سے. لوگوں اللہ دی قسم صحیح آمنہ دلال سرکن پیروں دی جتی دی گرد و غبار تک اثر واسطے رحمت. صحیح دا چہرہ رحمت, صحیح دے دستے مبارک رحمت, اکو صحیح دے وجود دا پسینہ رحمت, صحیح دے وجود دا خون رحمت, صحیح دے منہ دا لعاب رحمت, ہاتھ دا اٹھن رحمت, اکھ دا دیکھن رحمت. اللہ دی قسم نبی دے سر مبارک دے وال دی رحمت. نعرہ تکبیر. ہنا زیادہ دی قدر و قیمت جان. شاہ والی تقریر جو حصو سائیں شروع تھیندو پیو آ. لومۃ لائم. گھبراون دی ضرورت کو نہیں, گھبراؤ نہیں. یقاتلون فی سبیل اللہ. سبحان اللہ. فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن. سبحان اللہ. آپ نے فرمایا مار کے مرنے, گھبراون دی ضرورت نہیں. دشمن 60,000 عیسائی فوج دستے نے 10 صحابہ کو گھیرے وچ گن کیتے. حضرت نے آرڈر کیتے اپنے سختیاں کو خبردار, کوئی ہتھیار نہیں تے انگل کو کھڑا کرو, اللہ دا نام گن کے تہی میں انگل چلاؤ, اور بس تہاڈا انگل دا اشارہ کرن ہو سی. اذ تقول للمؤمنین ألن يكفيكم أن يمدكم ربكم ب3 آلاف من الملائكة منزلين. سبحان اللہ. ولا إن تصبروا وتتقوا ويأتوكم من فورهم ألا يمددكم ربكم ب5 آلاف من الملائكة مسومين. سبحان اللہ. اللہ کا وعدہ ہے کہ مومن میں 8,000 فرشتہ بھیج کے جب میں تیری مدد نہ کرا تو میں کو رب بھی نہ. نعرہ تکبیر. میرے عزیزوں, میرے دوستو, اللہ دی قسم 8,000 فرشتہ حضرت خالد بن ولید فرمائے اللہ دی مدد نال چلو, خدا دا نام گھنو اور اشارہ کرو انگل دا. اشارہ کریں ہیں دشمن ایویں کٹی نہ جی میں گھا کو لاتری کٹیں دی پئی. سبحان اللہ. مگر حضرت خالد بن ولید دے علم تھا کہ برکت والی ٹوپی میرے سر تے ہے. جب یار نے اپنا ہاتھ اتے رکھ کے سر دے گھمسال دی لڑائی دے وچ دشمن اردا گردن او گھوڑے تے ہیں تلواراں تے ہیں, مگر اج تے صحابہ کو ایک ضرب بھی نہیں پہنچی. حضرت خالد بن ولید دا سر تے گئے. بس یار کو جب نظر آئیے کہ میری ٹوپی میرے سر تے کو نہیں, ٹھڈا آہ نکلتی ہے, اس تے سانس میں آواز دیتے سو محمد دے غلاموں جڑی شاید خالد کو ناز آئی, وہ ناز برداری کرن والی شے میری اس وقت میرے کو موجود ہے. ہن مار کے مرنے پیچھو تے نہیں ہٹنا خبردار. مگر اتھائی میرے اللہ کریم نے حکم لیتے جبرائیل
جا تو او حضرت ابو عبیدہ بن جراح لشکر دنال ستا پہ اکو حکم نے تو ستا پہ حضرت خالد بن ولید 10 صحابہ دنال بغیر ساز و سامان دے بغیر ہتھیار دے 60,000 عیسائی فوج دے دشمن گرا ہوئے جلتی کر تو ہوں دی مدد کو پو سبحان اللہ جب آواز دیتی جبرائیل اللہ دی قسم خالد بن ولید دی گھر والی بی بیاں مسلح تے بیٹھی لوگو او مایا کس قدر دلیر تے کس قدر متقی پرہیزگار بی بیاں ہن وہ جہاں نال پیا چل دل اللہ دی قسم سفر تے شانہ بشانہ کمر پٹا لا کے تلوار چاکے تے خالد بن ولید دی گھر والی میدان گھسن واسطے تیار تھی گئی ہے جس وقت بی بیاں دے کن وچ آواز پئی ہے دوڑیے ہوئے خالد شکست فاش حاصل کرے دشمن کر گئی مسلح تے دے دیے ٹوپی موجود بی بیا نے اپنی شاعری کو حکم دیتے جلدی کر اللہ ہوتے ہی تو خالد کو محفوظ فرما گھل جیتے میں ٹوپی خالد سر تے ناونج رکھ دی بی بیا نے کمر پٹا لگائے اور برقع پاتے ہاتھی تلوار پاتی اس بی بی سواری تے سوار اللہ دی قسم سواری کو اس قدر تیز دوڑائے دوہے برقع پو سہیلی بھی آپ بھی چل دن اور جس وقت صحابہ دا قافلہ ٹرے صحابہ دی ٹھیتے گلو بھرکے والے سوارن کونن حضرت ابو عبیدہ بن جراح فرمائے دوڑو پتہ کرو کوئی جاسوس تے نہیں جب صحابہ نے دوڑائے پیچھے سواری کو جرے قریب تھے آواز دیتی نے بی بی نشانی کھڑی کیتی ہے خبردار او فکر نہ کرو صحابیو میں خالد بن ولید دی گھر والی ہاں خالد دی بابرکت ٹوپی جنہوں تیار کو ناس ہونا او مسلح تے رہ گئی ہے میں انہیں پہنچاور دی خاطر جا رہی ہوں دعا فرماؤ اولت او وقت تک خالد خدا کرے زندہ ہوئے جیتے ٹوپی نہ پہنچیں دی بی بیا اللہ دی قسم 60,000 عیسائی فوج دے دستے دے وچ اللہ اکبر دی آواز سن کے گھوڑے کو سٹے بی بیا نے ایویں کٹے جیویں اٹے وچ وال چھکی او دنیا دے سرداروں یہ عورت دا مقام ہی بھی بی بی خالد دی آواز تے پہنچی ہے صرف آواز آندی پئی ہے گھمسان دی جنگ گئی تے اللہ دا نام کھل کے تے بی بی گھوڑے کو سٹے خالد دی اتے گھوڑے کو کھڑائے بی بی نے جلتی نال او محبوب کبریا دی متبرک ٹوپی جن وچ سید او وال ہے جنہاں والا کو دیکھ کے خدا قسم چنگا انہیں والا والی ٹوپی دا رکھا اتھا نور دی لاٹ ہے تھئی آسمان تک سارے دشمن اندھے تھے سیکنڈ توی شکست فاس حاصل کر کے خالد جنتی حضرت ابو عبیدہ بن جراح دا لشکر پیچھا تیا تے میدان صفا تھی گیا خالد دید کے پیچھے تے نعرہ مال کے وقت مسلمان آئے کون لوگ ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات سبحان اللہ والصادقات والصابرين والصابرات سبحان اللہ اصل تسا لومڑیاں کن ڈر دے ہے رات کو اندھیرے وچ نہوے دے ڈر دے ہے قربان تے ہوں بی بی تو تھیواں عورت دا مقام نیک 60,000 عیسائی دشمن دے مقابلے وچ بی بی گھوڑے کو دڑا کے خالد بن ولید دی سر دے اتے جا کے ون کے ٹوپی رکھی جڑے نبی دی وال مبارکہ وچ اتنی برکت ہی ہو جائے نبی کو کون بد قسمت ہے جو آ کے اساں جیا
بھولے لوگوں تھکو کون مت لئی ودے کون تھکو چوڑا لئی ودے جو علماء نبی کو آپ جیادن وہ کچھ احساس کرو اساڑے تہاڈے وجود وچوں بدبو کپڑا وچوں بدبو جڑے بسترے تے سم ہوں دے وچوں بدبو جڑے گھر وچ رہو ہوں دے وچوں بدبو مصطفیٰ دی گلی چوں نکل ونے ہوں گلی وچوں خوشبو نعرہ تکبیر وہ اللہ تو کو جنت دے خدا تو کو عقل سلیم لے وے اللہ دی قسم سید الکونین دا جس صحابی نے خون کھل کے نبی دا خون وہدا پہ حضرت علی شیر خدا نبی دے تھئی کھبیا خدا کو چکنال پیا چکے نے صحابی نبی دا خون ہیٹو گھن گھن کے پیندے وینن حکرتی بھی ہیٹ نہیں ونجا دیتی عاشق سبحان اللہ جڑے جڑے صحابی نبی دا خون پیتے ہوں صحابی دے وجود تو ہوں دی نسل وچوں خوشبو آندی آئی او صحابیہ دے ہوں تاریخ گھن کے میں مرد دم تک اللہ دی قسم جا کے آدھا میری پیاس بھی ختم تھی گئی ہے میری بھوک بھی ختم تھی گئی جڑن دا محمد دا خون چکے سبحان اللہ لوگو یہ جو نبی کو کون بد قسمت جو آ کے اسا جی کچھ ہوش کرو عقل کرو وہ جے کر نبی کو بھی آپ شیعہ سمجھ ماوے باقی بچی کیسے ہے پیچھے رام رام کیوں نہ کروں کلمہ کیوں پڑھ لے وہ عقل کر حیا کر 14ویں 15ویں صدی دا پیر سارے گھر وچ آوے اسا ہوں جیاں بھی کہے کو نہ سمجھے وے تے نبی کو آپ جیاں کچھ احساس کرو اے ٹھیک ہے سیدہ طاہرہ آمنہ دا بچڑا ہے پر نبی دی امڑی بھی شانہ والی ٹھیک ہے حسین دا نانا ہے مگر آنکھوں نواسے بھی شانہ والا نواسے بھی نبی دا ہاتھ آئی مگر اے ہاتھ ہے نبی دا دست مبارک شانہ والا اے ہاتھ اٹھے تے دنیا بجا سمجھے بجے دا بدلا بجا دے وے جھگڑا تھی وے مصطفیٰ جے ہاتھ اٹھاوے اشارہ چا فرماوے تے چند دو ٹکڑے تھی کہ نبی دی سلامی وچا کس کے در اللہ نراض تھا مسلمانات وڈائی بیٹھے ہیں دین کو کلمہ ہک کو ہے نماز دی گرامر وچ فرق نہیں نماز دے رکعتاں وچ فرق نہیں اللہ دی قسم کر کے آدا جنازے دی دعاواں وچ تکبیراں وچ فرق کو نہیں قبرستان دی قبر کھٹن وچ دفن وچ فرق کو نہیں وہ نکاح وچ فرق کو نہیں صرف فرق جو ہے سارے ہی ڈڈ فرق تھی اللہ کھولا ایک کتھا مسلمان تے رہ بھی کون ہے نبی دی شریعت سارے گھر وچ دیکھ تے صحیح کہڑے کام وچ شادی وچ غمی وچ بہان وچ اٹھن وچ کہڑی شے وچ کہڑے پہلو وچ محمد دی شریعت تیرے کول بچی پئی ہے وہ جڑی شے تیرے تے حرام ہے او کو حلال کر کے کھا دی کھڑے جڑی حرام ہے او کو حلال کر کے کھا دی کھڑے جڑی حلال ہے او کو حرام کر کے چھوڑی کھڑے مالال مسلمان فیل کر چکے دھیری نال فیل تھی نہ پہ سسو نال عام فیل پہ تھی دن سالیہ نال فیل تھی نے پہ مسلمانہ اگے کدھائی کہے گئے کہے علاقے وچ کہے مسلمان کن غلطی تھی نہیں آئی تے آکے پھرا دی عزت کو ہاتھ چالا وے ہاں ول جہ ویلے بچے وڈے تھی وے نا وہ اتھائی قسم چاہ کے آدھا بیٹھا یارو میں کن غلطی تھی گی کالی سیبا میں جخ مارے مکالا ملمی میں شاوت پر ہاتھ لا بیٹھا میں توبہ کرے نا ہن میں کو صحیح منے دسو میری اولاد میرے بھرا کو آ سکتی ہے یا کونا شریعت آکھے کہ تیری اولاد تیرے بھرا تے حرام وہ آج مسئلہ تائی ہے آج دا دور تے کنے صحیح وجہ سید آج دا دور اے بھرا او بھرا دی گھر والی استعمال کر دے او بھرا او بھرا دی گھر والی استعمال کر دے او دی اولاد ہی دی اولاد ہی دی اولاد او دی اولاد اے تھی گے بھین بھرا جرے وڈے تھی سن بغیرت بولے سننا ول پکسن نکاح اند اللہ نکاح پکسن کونا ول تھی سن زنا وچو جم سن ول تو زنا ول او حسن حرامی ول او حسن بھین بھرا ول ہنا دے نکاح پرسن اند اللہ نکاح پکسن کونا ول تھی سن زنا وچو جم سن ول تو زنا ول او حسن حرامی تے بھیڑ بھرا انہیں قیامت تک نسل در نسل لگی گئی بھیڑ بھرا دی نگاہ پڑھ دے گو ول تو زنا تے زنا کرنا تے حرامی پہ
وینو سس رشتے وچ ماں بڑی بیٹھی ہے، انو گھر والی گدی بیٹھے ہوندی دی، انو مڑے تی ہوں سس کو شہوت پر ہاتھ لائے، او بھی نکاح ختم، ہیندا نکاح ختم، ہوندی نسل حرامی، ہیندی نسل حرامی۔ وہ اتھا سالی بیٹھی ہے، اتھا گھر والی بیٹھی ہے، گھر والی کنڈ کیتی ہے، سالی کچا ہاتھ لائے شہوت بھریا، وہ ہیندا نکاح ختم، ہیندا نکاح ختم، ہیندی نسل حرامی، ہوندی نسل حرامی، پتر گھر وچ کونی، نوح کو شہوت بھرے ہاتھ لائے، آکو نوح دا نکاح ختم، اپنا نکاح ختم، اپنی نسل حرامی، ہوندی نسل بھی حرامی۔ وہ ناراض نہ تھی، وہ جڑے جنسی حرام مسلمان تھی ولے، پلیت تھی ولے، پیچھے پلیت خدا دے گھر وچ نہیں آدے، وہ پلیتا کو دیکھ سو تسا سینما وچ، کلب گھر وچ دیکھ سو کتے رچھاں دے پڑا تے دیکھ سو، میلے تے دیکھ سو تتر بازی دیکھ سو، کبوتر بازی دیکھ سو، چرس تے بھنگ تے حفیم تے جویا وچ دیکھ سو، شرابا وچ دیکھ سو، مگر اللہ دی قسم خدا دے گھر وچ نہ سی، کیوں جنسی پلیتی گئے، کتا جنسی پلیتے، تو کتے کتنے جو 10 دفعہ دھوا دریا دے وچ ول وی کتے کو خدا دے گھر وچ نہیں وڑے گا، ہی واسطے جو جنسی پلیتے، تو جتنا دھوتے صاف تھی کر چٹے کپڑے پا کر، اللہ فرمائے چخے تھی تو جنسی پلیتی گئے، بلکہ بل ہم ازل ہی کتے کر بھی بدترین تھی چکے، فرمایا تو میرے گھر دے قابل نہیں، چخے تھی سوئی نما وچ میں کلب خارج ون اتھا مر غلاظت وچ مر پر میرے گھر وچ نہیں آ سکتا۔ نعرہ تکبیر! ہم آ بھی کرتے ہیں تو ہو جاتے ہیں بدنام، تم قتل کرتے ہو تو چرچا نہیں ہو۔ مسلمان ناراض نہ تھی، لوگ آدھے خدا دے گھر وچ لوگ کیوں نہیں ویندے، اندھے لولہے تے لنگڑے پرانے لوگ کھڑے، اے بڑے بڑے لوگ تے سنے سنے جوان کیوں نہیں آتے، تے گہرائی تے نظر نہیں کی تھی، بلے دیکھ تے صحیح جنسی حلال ہے مسلمان۔ وہ جڑے گھر دے وچ محلے دے وچ بھرا دی عزت کو نہیں چھوڑی کھڑا، بھی بھرا سکا، میں فتوا لگائے لیت دی بھاروں پاگل پل دے اتے سکے بھرا نے بھی نال 7 سال اللہ دی قسم بھی بھرا بھی قرآن چاہ کے ساری دنیا وچ کھڑے ہو کے آگے اسا کو ماں باپ کٹھا گھا کر بھیجے اسا اٹھائی شہوت آئی خواہشات نفسانی نے غلطی کی تھی، اسا دعائی اٹھائی میں 7 سال تھی گئے، میرے پیو تھی یا کہ میرے پیو مکالا ملے میں کو پرنے دادا 7 سال دی میں بالے خامی میں بھرا دنال فیل کروائی 7 سال۔ نوجوانوں ہی دا واسطہ دینا روزے والے کو لتڑ پاؤ، بالغ تھیری بلاوڑ والے ہو، حیا کرو، میرے محمد کریم تھاری حجت توڑ دی۔ میرے سعید نے اپنی بیٹی 13 سال دی سیدنا علی کو دی، مگر ہوں علی شیر خدا کو دیتی ہے، جڑے علی دے گھر وچ اللہ دی قسم کھاور دی روٹی نہیں 10 دنوں دا فاقہ، جب پوچھوایا گئے کہ حق مار واسطے ونجو پوچھو بھرا علی کرو ابو بکر عمر، پوچھا گئے تے آپ فرمائیں میرے کول ایک گھوڑا ہے ایک زر ہے، میرے مدنی قریب فرمائے میرے پتر کو آکھو 1 زر ہے ویچا، ویچڑ گئے عثمان غنی کرو بچے نہ کھڑے 400 گدی کھڑے زر دیتی کھڑے، عثمان غنی فرمائیں پیارا 400 بھی گدی ونو زر بھی واپس کیتی ونو، کچھ میرا حصہ بھی تہاڈی شادی دی وچ ملنا۔ سبحان اللہ۔ اے نبی اپنی بیٹی کو ناچ گرا دیتے، تو دبئی والے لوگوں دی انتظار بیٹھا کرے نے کہ کوئی سیٹھ آوے امیر آوے جرا مربے دے وے کار دے وے سٹ دے وے جہیز دے وے، وہ حیا کر تیرے ساری دنیا دے دھیری کو قربان کر دے محمد دی بیٹی تو، او بیٹی فاطمہ تو زہرا جن حق میرے محمد عربی فرمائے لوگوں میری بچی او بچی ہے جڑے حورا وچوں نرالی حور ہے، یہ جی جنت جھور بھی نہیں جہی میری بچی فاطمہ تو زہرا دا مقابلہ کر بے شک فاطمہ تو زہرا ہی جی رات کو 15 سواری قرآن دی پڑھی کری، تیری تھی کو سجدہ نصیب نہیں، اللہ دی قسم محمد دی بیٹی رات کو قرآن دے 15 سوارے حسین کو پندھوڑے بھی سمائی، ساری رات قرآن پڑھ دیے، صبح سویرے جرے بی بی تہجد کل فارغ تھی دیے مسافہ دے اٹے دانے منگوائی بیٹھی ہے، چکی تی بیٹھی ہے بی بی چکی پیدی بیٹھی ہے، لوگوں وہ سونا ہاتھ اللہ دی قسم ہاتھ ہے دوجے ہاتھ نال چنگ کتے دی بیٹھی ہے، زبان آلہ دی بیٹھی یاسین
والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم. پیر نال حضرت حسین دے جھولے دی ڈوری بیٹی ہلیں دی. نعرہ تکبیر. سیدہ کو اونگ آ گئی ہے جو ساری رات مصلی تے کھڑی رہی. آخر انسانیت فطرتی تقاضا ہے. اکھ بند تھی ہے, ہاتھ چھٹ گئے, اے ہاتھ رک گئے. اللہ دی قسم زبان بھی رک گئی ہے قرآن دی تلاوت کر, اور پیر چڈوری جلدی ہوئی رک گئی ہے. اللہ فرمایا جبرائیل من میرے محبوب دی بچڑی نیندر بیٹھی کریں دیے, بدستور چکی بھی چلتی رہے, ڈوری بھی ہلدی رہے, تو قرآن پڑھ کھڑا تاکہ حسین اونگے نہیں متا بی بی دے نیندری خلل آونے کو آرام کروا کے. نعرہ تکبیر. فَاذْكُرُونِي اذکرکم واشکرونی ولا تکفرون. سبحان اللہ. گندے تو سب لوگ اللہ تو آپ کو چنگا کرے گا. میرے عزیزوں, میرے سرداروں, اللہ تو آپ کو محبوب دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے. میرے دوستو, میں پھر گزارش کرے سا نوجوان بچی کو گھر چ نہ بہانڈے, اگر اپنی عزت دی پگڑی دی خیر منگ دے. میرے مدنی کریم نے تے کو کتنا پیارا فرمائے, خبردار بیٹی کو نہ بلا کیوں تیری حجت توڑی ہے محمد کریم نے. وہ نبی فرمائے جڑے گھر وچ بالغ لڑکی کھڑی ہے اتھا پیو کو حکم نہیں جو اکلا دھید نال کوارٹر کھڑے یا مکان کھڑے. وہ اتنا نبی احتیاط دسے کیوں اکو تیری ساری عزت تے خیر خائی. اے دنیا بھی نبی چاہتا کہ آخرت بھی نبی ادا میری امت بھی اچھی ہو. وہ جلن دیتا ہے اپنی نبی دے فرمان کو رد کی تھی. بالغ بیٹی 10 سال دی بیٹھی ہے, شرم نہیں ویا دی وہ مسلمانہ تے کو اسا کو دو تے اتے ساری خیس نہیں مردی. تریجی ہمسائے دی سونی دے دیے اے بھی اسا دے پنجے وچ ہووے, چوتھی دے دیے اے بھی اسا دے پنجے وچ ہووے. تے جڑی جوان تیرے نک تو دے دی بیٹھی ہے بے حیا وا, تے کوئی دی حیا ای دے حقوق دا پتہ کونی. جو 1 مہینہ گزرے نبی فرمائے ایویں سمجھے میں ایک نبی کو قتل کر کھا. ایک نبی دے قتل دا گناہ لکھیا پئی. پھر 1 سال ذکر بیٹھی 1 سال جہیندا روح پیدا تھیون والا تے رکوا چھوڑے. قیامت دے دن ایہو روح قیامت دے دن تیرے خلاف استغاثہ دائر کرے سی خدا دی دربار. اور ہوں پیو دی صلاح کیا ہے, وہی دا واسطہ دیوانے ہی دا کوئی نماز قبول کو نہیں. اللہ دی قسم وہ دستور ہے کہ مسلمان دھیری کو بالغ ملائی بیٹھے جے پرویزہ بھی ہے چندری بھاراں تو بعد دھی گھر وچ بیٹھی ہے. کہیں بے شعور کل پوچھ وہ جڑی دھی کو تو گھر وچ ملائی بیٹھے حیا کر. وہ جڑی بکری دی جلا لوسڑی ہوئی خسیر ہوئی بکری کو جو تو بد چھوڑی تے ہوندے اگو پتھر تے لوہا پیا سٹے نے. وہ عقل ہی کے کونا وہ لوہا ہی دی غذا نہیں, پتھر ہی دی غذا نہیں, وہ مٹی ہی دی غذا نہیں, لکڑیاں ہی دا غذا نہیں. جڑی غذا ہی دی بند کر چھوڑی ہوئی. او چٹی داڑھے والیا, او کالی داڑھے والیا, میرے محبوب دے امتیا کچھ روزے ول تے دیکھتا حیا کر. وہ جڑی غذا بکری دی بند کی دی کھڑے 1 مہینہ بھوک مرسی 2 مہینے مرسی وہ 3 مہینے بھوکی بکری جدن کو پتہ لگ گیا غذا میرے اگو آئی پئی ہے 1 قدم دے اوتے. وہی ہو جائے بکری دنیا تے میں کو دکھا تو صحیح پاکستان وچ جڑی اتنا ہوئے غذا بھی سامنے ہوئے تے اکھی بھی بند کی دیگڑی ہوئے. وہ بکھی بکری تڑوے سیا یا رسا تروے سی یا رسا گلاواں کٹوے سی یا کلا پٹوے سی جنال بکھی بکری دا گلاواں نکل پیا. بکھی بکری اے نہ کھڑ دیکھ سی کھیتی پیو دیے کھیتی بھرا دیے کھیتی چوڑے دیے جتھا آسی منہ مار دے سی تیری پگڑی عزت دی لہے پوسی نک کپیج پوسیا جہنم دلی کا لگ. نعرہ تکبیر.
مسلمان ہی دا واسطہ نہیں برنا کے تھی کو نبی لہا جڑا حقوق خامت کل گھر دی پیو کر نہیں منگ سکتی پھرا کر نہیں گھن سکتی عقل دا وڈا ہوش کر تیرا عقل ہووے تے میں تے کو دساواں میرے محمد عربی علیہ الصلوۃ والتسلیم نے باہر حجرے دے وچ بیٹھ کے سیدہ خاتون جنت علی دا نکاح پڑھے حضور حجرے دے اندر آ گئے نبی دی بیٹی شادی دے وقت تیری ساری بیٹی تے گھن وچ بیٹھی ہے میٹھا کولی بیٹھی ہے چیکو بڑائی کھڑے وہ مسلماناں کچھ احساس کر وہ تیری ساری تھی دی میٹھا دے وچ جمع دا آٹا ہن وچ ہلدی ملا کے لوگاں دے پلیت عورتاں دے پیراں تے بیٹھے ملویندے ہیں وہ قیامت دے دن محمد جی کرتے کل سوال چا کرے جو میری خلا جاؤ ہے تے جتا ہے جمع کو چیکو بڑا کے لوگاں دے پیراں تے ملوایا ہا جڑا نبی دی خلا دی بے حرمتی بے عزتی کرے او مسلمان ہے بول ساری زندگی نبی جو کھادن تے تیری دھی دی خوشی تے جمع کو چیکو بڑا کے پیراں تے بیٹھے ملے دن میں کچھ تے حیا چا کرو ہاں مسلمان سوڑھے نال کیوں نہ صاف کرویندا صابن نہیں ملدا وہ تے کو قسم دے صابن دنیا تے مہیا تھی دن مگر نبی دی محبت ہوے تا نبی دی دشمنی ہے تیرے دل وچ نبی دی غذا کو یا کتے کو کھویندا بیٹھے یا کھوتے کو کھویندا بیٹھے یا جمع دا آٹا پی کے ہلدی رلا کے لوگاں دے پلیت عورتاں دے پیراں تے بیٹھا ملوے علماء کل پوچھ نبی کو محبت ہے کدو دینا جگر کوئی کدو گھننا ہے تے کئی شخصا کی میں نہ کھاوا ہدا انکار کرن کفر ہی بھی کتھا بیٹھے ہوئے ہاں تے اپنے کردار والتے نظر ثانی کرو اے میڈی چھوڑن تیرا سارا کرتوت ہے نبی دا کرتوت نبی دا فعل تنوی متا کہ نبی بھی ہی عمل وچ بیٹھا اللہ دی قسم اے تیرا سارا کرتوت ہے تیرا سارا کم ہی وہ نبی جڑے میرا نبی اپنی بیٹی دا نکاح پڑھے مسافراں دا آٹا نبی دے گھر وچ محمد دی بیٹی پکیندی بیٹی گھنڈچ نہیں بیٹھی میٹھی نہیں کھلائی بیٹھی خاتون جنت مسافران آٹا خدمت خلق کی مصروف ہے حضور نکاح پڑھ کے حجرت اندر داخل تھے رم شناس بیٹی ڈٹھے ابے دے ابالے قدم تے چہرے تے سرخی تے لالگی ہے نبی کو حزن بلا لا کے بیٹی کو میں آخری دن نے بیٹی دا اج رشتہ اپنے نال ختم کی تھی سونا سامنے آئے نبی دی رم شناس بیٹی میں پیڑا روک کے فرمائے ابا جی خیر ہے آپ نے فرمایا میری بیٹی مبارک ہوتے کو آپ فرمائے الخیر مبارک کیا ابا کس چیز مبارک فرمایا میری بچی اج تیرا نکاح سیدنا علی نال ہو گئے اج اللہ نے تیرے نکاح دا سردار میں کو اچھے تو اچھا تھا فرمائے بیٹی فاطمہ اج میرا رشتہ طے کل ختم اج علی دا رشتہ تیرے نال جڑ سبحان اللہ واہ یا بیٹی دی اکھاں وچ آنسو پیڑا روکی بیٹھی رو کے اٹھائی پیڑے کو چھل کے نبی دی اکھاں وچ آنسو روندے میری پاک دامن والی اطہر مطہرہ منورہ بی بی نے فرمایا سیدہ نے فرمایا ابا اج میرا رشتہ تے آپ نالو ختم کر چھوڑی میرا رشتہ تے علی شیر خدا نال جوڑ چھوڑی تے میں تیرے گھر وچ پیڑا کھڑ بیٹھی جڑا تیرے گھر دا پیڑا ہاتھی کیتی بیٹھی ابا میں ہن علی دے نکاح وچ علی دے حقوق وچ ہی پیڑے کو گھڑ کے بڑھا کے روٹی بڑھا کے توے تے سد سکدیاں یا نہ میرے مدری کری فرمائے میری بچی جتا پیڑا گدھی بیٹھی اتھائی چھوڑ دے ہن علی دے حق وچ بیٹھی میرا حق ختم تھی گئی میرا رشتہ ختم تھی بیٹی اگر تے پیڑا علی دے نکاح وچ علی دے حقوق وچ میرے گھر وچ پیڑے کو گھر کے روٹی ودھا کے توے تے سچو چاہ میری بچی میری امتی کو سنت بنا کے تے سالہا سال تھی کو بڑھا دے بیٹی جب تک میں محمد بیٹی دیکھو سیدنا علی دے گھر وچ نہ پوچھے سا اس وقت تک تیرا ابا محمد خدا دے گھر وچ عبادت واسطے بھی حاضر نہیں تھی سکتا او سردارو نوجوانو میری مار بہنوں کچھ سن لو آخر
بنا ہی مرنے ہی دنیا تے نہیں رہنا کئی بزرگ کی ہائے بازار فنا دا بھائی اتھو لڑ گئے کئی وپاری کئی اپنی آپ بچا کر گئے کئی کھیپ لٹا گئے ساری اب سودا دست بدستی دا نہیں ملنی رقم ادھاریے اسا گال فقیر دی یاد رکھے مت ونجو یار وصال نعرہ تکبیر پڑھو چا لا الہ الا اللہ لا الہ الا اللہ حسبی ربی جل اللہ ما فی قلبی غیر اللہ نور محمد صلی اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ سارے پڑھو اللہ کرے مرد بھی رہی ہے جملے نصیب تھی مسلمانوں لا الہ الا اللہ لا الہ الا اللہ حسبی ربی جل اللہ ما فی قلبی غیر اللہ نور محمد صلی اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ تو سارے لوگ جو دیوے اللہ تو کو ہدایت کرے ہو گیا میں آکھا تو الزام نہیں بدے وے علماء دیوبند نبی کو سے آپ سے آدم تے نور نہیں بنے دے وہ بھولا نبی صرف نور نہیں نبی دا اٹھن نور نہیں نبی دا بہن نور نہیں نبی دا کھان نور نہیں نبی دا پیون نور نہیں نبی دا سنبھن نور نہیں نبی دی جاگ نور نہیں نبی دی نیندر نور نہیں نبی دی کملی نور نہیں نبی دا چہرہ نور نہیں نبی دی داڑھی نور نہیں نبی دا داڑھی کو کنگھی دیوڑ نور نہیں نبی دا زلفا نور نہیں نبی دی جتی دا پاون نور لاون نور نبی دی جتی دے تسمے دی گرد و غبار تے مٹی نور علا نور نور گرئی نور سادئی منبع نورئی مادر نورئی مرکز نورئی وہ گالہ تے کو پتہ جو کوئی نہیں نبی دی تہجد نور اللہ بوئی نور اللہ بھی نور اللہ دی قسم طلع بھی نور اسراق نور چاند نور صلاة التسبیح نور تحیت الوضو نور اکھوے نبی نور علا نور وہ اے نور سورج دا نور نہیں ستارہ دا نور نہیں عرش دا نور نہیں کرسی دا نور نہیں وہ کہا نور نہیں اخرجکم من الظلمات الى النور نعرہ تکبیر اللہ نبوت والا نور نور ہدایت نور خدا کملا نہ پڑ مسئلے کو سمجھ نبی جرا تو ہے چمکتے نہلوتے ہوندے نبی دا ہر طور سے نور آمد کو تری دیوا صحابہ بیٹھے نہیں انہوں نے کہا صحابہ بیٹھو سارے بیٹھن چھوٹے بیٹھن بڑے بیٹھن یعنی سارے صحابہ بیٹھن صحابہ دے وچ ایک ادب ہا کہ نہیں نبی علیہ الصلوۃ والتسلیم اپنی زندگی وچ چاہے صحابی گناہ فرما اور گھر کے ہے بچے اور اٹھو دی